بسم اللہ الرحمن الرحیم فما لهم الا يعذبهم الله وهم يصدون عن المسجد الحرام وما كانوا اولیاء ان اولیاؤه الا المتقون ولكن اکثرهم لا يعلمون صدق اللہ العظیم مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم نواں سپارہ سورت الانفال اس دی آیت نمبر 34 35 36 کل دے درس دی آخری آیت وما کان اللہ لیعذبہم وانت فیہم اے محبوب اللہ دی ذات نے عذاب نہیں دینا وانت فیہم جدوں تک تسی انہاں دے وچ ہو وانت اور آپ فیہم انہاں دے درمیان جے اس سے آیت تو کئی ایسے مسائل جڑے اختلافی مسائل نے حل ہو گئے جدوں تک محبوب وچ ادو عذاب نہیں آنا سوال پیدا ہوندے نے کہ جڑے سیلاب آندے نے زلزلے آندے نے اے ساڈے اعمال دی شامت ساڈے بھڑے اعمالاں دی شامت جڑا اسی دین تو دور ہو جانے ہاں اس دوری دی وجہ تو ساڈے تے مصیبتاں آندیاں نے بیماری گارے چ آ گئی یا کوئی ایسے کیس بن گئے عدالتاں ادھر سارے پیسے ضائع ہو گئے یاد رکھو نبی پاک صاحب الاولاق صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی سلطنت 18,000 عالمین وما ارسلناک الا رحمۃ للعالمین ایک نہیں دو نہیں 18,000 عالمین الحمدللہ رب العالمین او عالمین دا رب اے عالمین دی رحمت جتھوں تک کبریا دی جتھوں تک کبریا دی اتھوں تک مصطفیٰ دی غلامی دے سوا کچھ بھی نہ منگی غلامی دے سوا کچھ بھی نہ منگی بڑی شان ای محمد دے گدا دی میرے آقا بیٹھے ہوئے نے لجپال نے فرمایا اور جمعے والے دن درود شریف پڑھیا کرو کی کیتا کرو درود شریف پڑھیا کرو اگے پیچھے تہاڈا پڑھیا ہویا درود فرشتے پہنچا دینے تے جمعے والے دن دا پڑھیا ہویا درود میں آپ سننا وا ایک ان کول بیٹھا ہویا مولی جی نیڑے یا رسول اللہ یا حبیب اللہ کلو نفس ذائقۃ الموت ہر ایک نے موت دا ذائقہ چکھنا ہے ایک دن یا رسول اللہ نعوذ باللہ نعوذ باللہ نعوذ باللہ تانوں بھی موت تے قبر تے پھر ساڈا پڑھیا ہویا درود کیڑے پاسے جاوے گا یہ ان سوال کرن والے نے سوال کر دیتا کہ آج تسی زندہ جے کل قبر وچ تے قبر وچ کون سنے گا سوال بندا بھی ہے میرے آقا نے کی فرمایا خبردار
اے ہن سوال کیتا ہی تے دوبارہ سوال نہ کری. یا رسول اللہ وضاحت فرما دیو. میرے آقا نے فرمایا ان اللہ بے شک اللہ دی ذات نے حرما علی الارض زمین تے حرام کر دیتا ہے ان تاکلو اجساد الانبیاء کہ تو نبیاں دے جسم نو کھانا نہیں. فالنبی اللہ حیٌ فالنبی اللہ حیٌ بس اللہ دا نبی زندہ ہوندا ہے. فیرزقو انہوں رزق بھی عطا کیتا جاتا ہے. فیرزقو بس او رزق بھی دیتے جاندے نے مجہول دس ہے. تو معلوم ہویا میرے آقا دی زبان اقدس چوں نکل آیا فالنبی اللہ حیٌ. اللہ دے نبی زندہ ہوندے نے. تائیوں اقصا چاہ کے پیچھے نماز پڑھن لگ پے. زندہ سنتے آئے سن نا, اور زندہ سنتے آئے نماز پڑھی با جماعت ادا کیتی. میرے آقا دی امامت دے پیچھے مقتدی بن کے کھڑے ہو گئے ہیں. اور یہ بڑا لمبا موضوع ہے انشاءاللہ. اس آیت تے کسی دن پورا جمعہ کہ ساڈا نبی ساڈے کول ہے کہ نہیں, انشاءاللہ پورا جمعہ لاواں گے. اگلی آیت وما لہم وما اور نہیں لاہم واسطے ان کے اللہ یعذبہم اللہ اے اللہ عذاب کیویں دے وے کیوں دے وے. نبی وچ نبی موجود ہے تے محبوب دے ہوندیاں کسے تے عذاب. کافراں نے دعا منگی سی غلاف کعبہ پڑھ کے ساڈے تے پتھراں دی بارش کر امطر علینا حجارۃ من السماء, پتھراں دی بارش کر. اللہ نے فرمایا نہیں, محبوب کول بیٹھا میں بارش کیویں کراں. وہم یصدون عن المسجد الحرام حالانکہ اے کافر لوگ مسجد حرام تو لوکاں نو روک دے نے. وما کانوا اولیاءہ تے جیڑا اللہ دے گھر تو کسے نو روک دائے. ومن اظلم ممن منع مساجد اللہ جیڑا اللہ دے گھر تو کسے نو روک دائے اس تو بڑا ظالم دنیا چ کوئی نہیں ہو بھاویں جڈا بھی کوئی لینڈ لارڈ ہوگی. اللہ دے گھر تو روکن والا ظالم اور سب تو بڑا ظالم. ایتھے اللہ نے کی فرمایا ہے وَهُمْ يَصُدُّونَ عَنِ الْمَسْجِدِ الْحَرَامِ وَمَا كَانُوا أَوْلِيَاءَ جیڑا اللہ دے گھر تو مسجد حرام تو کسے نو روک دیندا ہے او اللہ دا دوست نہیں بن سکدا, او ولی نہیں بن سکدا. یا اللہ پھر ولی کون ہے, تیرا دوست کون بنے گا؟ اللہ پاک نے فرمایا ان اولیاءہ الا المتقون. انا بے شک اولیاءہ ان دے ولی ان دے اولیاء ان دے ولی ان دے دوست. ولی دا معنی ہوندا ہے یار سجن بیلی دوست مددگار, ان دے بڑے معنی نے. اللہ دی ذات دے دوست الا المتقون جنہاں نے تقوی اختیار کیتا, جڑے رب کولوں ڈر گئے, جنہاں دے دل دے اندر خوف خدا پیدا ہو گیا. خوف خدا ہے تے صبح اٹھ کے آئے بیٹھے آ. یہی تقوی یہی پرہیزگاری ہے. دوسری شرط بھی یہی تقوی دی جڑا اٹھ کے آ کے بیٹھا ہے. اے دوسری شرط ہے. پہلی شرط ایمان بالغیب, دوسری نماز دا قائم کرنا. یہ خوف خدا ہے تو نماز قائم کرتا ہے, یہ خوف خدا نہیں تو نماز دے نیڑے بھی نہیں جاوے گا. تیسری وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ اپنی جیب وچوں خرچ کرتا ہے, دوجیاں دی جیب تے اکھ نہیں رکھدا.
میرے کو حاجی صاحب آئے نے پتہ نہیں کی دے کے جاون گے، رانا صاحب آئے نے کی دے کے جان گے، چودھری صاحب آئے نے کی دے کے جاون گے۔ جڑا اے جی اکھ رکھدا ہے اندے دل وچ خوف خدا نہیں۔ خوف خدا والا ہوئے جڑا اپنی جیب وچوں خرچ کردا ہے، جڑا دیندا ہے رب دی راہ وچ، او خوف خدا والا ہے، او متقی ہے۔ ہدل للمتقین، قرآن ہدایت انہوں کرتا ہے جڑا کولو خرچ کرتا ہے، جڑا دوجیا کولو۔ اج کل اس گدی نشینی نو کمائی او کر گئے پہلے، جڑے بعد چان والے انہوں نے اس نو پیشہ بنا لیا۔ اسی انی تقلید دے پیچھے لگ گئے۔ انی تقلید کدی نہ کریں، ویکھ لویں کہ جنوں میں مرشد تے پیر پکڑدا پیا شریعت دے مطابق چلدا ہے کہ نہیں۔ جے شریعت تو ایک وال بھی برابر سائیڈ تے ہوئے گا تے او شیطان ہوئے گا، ولی نہیں ہو سکدا۔ نبی دی شریعت دا تارک ہوئے گا تے شیطان ہوئے گا، وہ ولی ہو سکدا۔ اے ذہن وچ رکھ لیا جی، کدی ولایت انہوں نہیں مل سکتی۔ اے نہ کہ جی انہوں دی او پچھلی گدی بڑی وڈی، او پچھلی گدی بڑی وڈی آئی، اینو ویکھ شریعت دے مطابق ہے کہ نہیں، جنوں پیر پھڑدا پیا ہے۔ ولیکن اکثرہم لا یعلمون، ولیکن اور لیکن اکثرہم انہاں دے اکثر لوگ، اکثریت، لا یعلمون، علم کوئی نہیں، پتہ کوئی نہیں، انی تقلید یوں آ گئی۔ وما کان صلاتہم عند البیت الا مکاء و تصدیہ۔ کافر لوگاں نے کی کرنا، جدو نماز کھڑی ہونی، جماعت کھڑی ہونی، یا انہاں تاڑی مارنی تے یا سیٹیاں مارنیاں تاکہ مسلمانوں تنگ کیتا جاوے۔ اللہ تعالیٰ دی ذات نے فرمایا، اس تاڑیاں بجاون والیو، اس سیٹیاں بجاون والیو، فذوقوا العذاب بما کنتم تکفرون۔ جیڑا مسجد دے نیڑے آ کے تاڑی بجاوے گا، کوئی نماز پڑھتا پیا چوندی نماز وچ فرق پہ گیا، باہر کوئی تاڑی بجا رہا ہے، ڈھول دی آواز آ رہی ہے تے اندر نماز ہو رہی ہے۔ اللہ پاک فرماندا ہے پھر ایک دن میرے کول آنا ہی، تے جدوں میرے کول تو آ گیا تے پھر میں کی آکھنا ہے، فذوقوا العذاب، ہن عذاب دے مزے چکھ، فذوقوا، بس ذائقہ چکھو، العذاب، عذاب دا، بما کنتم تکفرون، جیڑے تسی منکر ہو کے لگے پھرے جے۔ مسجد دے نیڑے تاڑی بجانا، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر، اور ایک نال دے گوانڈیاں نے کاندے چ کل ٹھوکنا شروع کر دیتا، تے سختی نال منع کیتا گیا، خبردار، دیوار چ کل اچھی آواز نال، آواز ادھر آ رہی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات ڈسٹرب ہو رہی ہے، روک دیتا گیا کاندے چ کل لاون تو۔ اینی آواز مسجد دے نیڑے نہیں ہونی چاہیے۔ فرشتے آنے نے، فرشتے نس جاندے نے جدو تاڑی دی آواز آئے گی باہر تا، جدو ڈھول دی آواز آئے گی فرشتے نس جاندے نے، جدو فرشتے نسدے نے برکت ختم ہو جاندی ہے، رحمت دے سائے اس پنڈ تو ختم ہو جاندے نے۔ اسی اس نو پتہ نہیں کی سمجھ کے کہنے ہاں کہ اللہ دے ولیاں نے سانو درس ہی دیتا سی کہ ڈھول تو بغیر ساڈے چادراں ہی نہیں چڑھدیاں۔ ان الذین کفروا، بے شک وہ لوگ جڑے کافر ہو گئے، وہ کام کی کردے نے، ينفقون اموالہم، ينفقون اموالہم، ایک خرچہ ایمان والا کرتا ہے، ایک خرچہ کافر کرتا ہے۔ ایمان والا کرتا ہے اپنی آخرت ٹھیک کرن واسطے، کافر کیوں کرتے سن خرچہ؟ غریباں نو کیوں مدد کرتے سن؟ تاکہ انہاں نو پیسے دئیے، پیسے دے لالچ پیچھے اسلام چھڈ دیون تے کافر بن جاون۔
وہ پیسے تا دیندے سن لے یسدو عن سبیل اللہ، کافر خرچہ کرتا کہ انہاں نو اللہ دی راہ تو روک دیتا جاوے. فَسَيُنْفِقُونَهَا ثُمَّ تَكُونُ عَلَيْهِمْ حسرتاً جدو انہاں دی گل نہیں بندی خرچہ کر لیندے نے تے پھر حسرت تو بغیر، ندامت تو بغیر کچھ بھی نہیں بچنا. جدو رب دی بارگاہ وچ پیش ہون گے اللہ پوچھے گا دسو کھاؤن بھائی کی کرتے رہ جے. ثم یغلبون، پھر مغلوب کیتے جان گے. والذین کفروا اور وہ لوگ جڑے کافر ہو گئے الی جہنم یوشرون، الی جہنم یوشرون، حشر کیتا جانا، جمع کیتا جانا، اکٹھے کیتا جانا. کتھے؟ جہنم وچ اکٹھے کیتے جان گے کافر سارے. الکفر ملت واحد، سارا کفر ایک کوئی ملت جے، اور اسلام سارا ایکو ملت، ملت ابراہیمی. اگر فرقے تے اصحاب بنا لے نے، کوئی وابی بن گیا، کوئی دیوبندی بن گیا، کوئی شیعہ بن گیا، کوئی سنی بن گیا، ملت ہی کوئی ہے، دین ہی کوئی ہے، دین حنیف، ملت ابراہیمی. سارے اسی ملت ابراہیمی تے ہیں. یہ سارا کچھ جہنم تے جنت اللہ دی ذات نے کیوں بنائی؟ لیمیز اللہ الخبیث من الطیب، گندے لوگ وکھرے ہو جاون تے چنگے وکھرے ہو جاون. گند وکھرا کرنا ہے تے نیکوکار وکھرے کرنے نے. تا اللہ دی ذات نے جنت تے دوزخ بنائی. جنت وچ نیکوکار ہون گے تے جہنم وچ بدکار ہون گے تے کافر لوگ ہون گے. وَيَجْعَلَ الْخَبِيثَ بَعْضَهُ عَلَى بَعْضٍ فَيَرْقُمَهُ جَمِيعًا. جہنم دے اندر خبیث لوگ، گندے لوگ جدو جہنم وچ جان گے اوتھے بھی انہاں دے فَيَرْقُمَهُ تہ در تہ، انہاں دے بھی درجے ہون گے. تو کسے تھوڑا گند کیتا ہے، کسے زیادہ گند کیتا ہے، کسے اس تو زیادہ گند کیتا ہے کافراں نے. تے کافراں دے بھی پھر انہاں دے گند دے اعتبار دے نال درجے ہون گے. میرے آقا نے فرمایا کسے نو گٹے گٹے اگ دا عذاب ہوئے گا، کسے نو گوڈے گوڈے اگ دا عذاب ہوئے گا، کوئی ادھا علاقے چ اگ دے عذاب وچ پھسیا ہوئے گا، کوئی سارا ہی پھسیا ہویا ہوئے گا. کیوں؟ انہاں دے عملاں دی وجہ تو انہاں نو عذاب ہونا ہے، عملاں دی وجہ تو. فَيَجْعَلَهُ فِي جَهَنَّمَ، جہنم دے اندر تہ بتہ. اولئک هم الخاسرون، اس دن جے گھاٹے والے ہونے نے تے ایو لوگ ہونے نے جڑے جہنم وچ جمع کیتے جانے نے. تے نفع والے کون ہون گے؟ جنہاں دے سجے ہاتھے چلا مال نامہ پکڑا دے گا. جاؤ اے تسی نبی دے غلام جے، جاؤ تانوں جنت الاٹ کر دی. اور جنت بنی نبی دے غلاماں واسطے، نبی دے غلاماں واسطے. رکوع مکمل. اگلے انشاءاللہ تعالی زندگی رہی تے کل اللہ پاک سانو عمل دی توفیق عطا فرمائے. آمین. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد کما تحب وترضى. یا رب کریم رحمت فرما، کرم فرما، بخشش فرما، درس قرآن قبول و منظور فرما، غلطیاں خطاواں کوتاہیاں صغیرہ کبیرہ گناہ معاف فرما. وصلی اللہ تعالی علی رسول خیر خلق و نور عرش محمد وعلی